علی دی تیسری تھی جناب رقیہ سلام، 6 پتر 2 دھیاں، بس یہی ختم جملہ پڑھ کے۔ کوئی شیعہ سنی ایسا نہیں جس نو نہ پتا ہوئے کہ جناب رقیہ دے 2 پتر دریائے فرات دے کنارے تے عید دی رات اتنی بے دردی نال مارے گئے۔ سیال کوٹ والوں کسے وارثاں والے بچے جھنک دیو نا، وہ آکے گا ایتھے کھلو، میں بابے نوں بلانا، میں چاچے نوں بلانا، میں مامے نوں بلانا، تے جدا کوئی نہ ہوئے ان تماچا بھی مار لو تو آندا ہور مار لائے، میرا رہا جو کوئی نہیں۔ اب میں کس کو بولا؟ بڑی بے دردی نالے جوڑی رقیہ دی قتل ہو گئی۔ 2 پتر مارے گئے کوفے وچ، 2 پتر جناب رقیہ دے دامی والے دن کربلا شہید نے 3 طریقے نال روایت لکھی ہے، جدے چوں میں ایک طریقے نال پڑھ رہا ہوں کہ جدن امام حسین علیہ السلام بھائی دے گھوڑے تو لتھے نے، سادات معاف کر دیو گے، سیدزادیاں معافی دے دیو گیاں، لفظ ذرا سخت ہے، میں پہلے آکھنا پیا، بعد چو اعتراض نہ کریا جے، معافی دے دیا جے، پڑھنا پاؤندا ہے۔ جدن امام حسین بھائی دے گھوڑے تو لتھے نے، شمر دے خنجر مارن تو پہلے جادہ دے سکے بھرا جس امام حسن نو زہر دیتی آئی، ربی ابن اشس حرام زادے بڑے ظلم دا تماچا امام حسین دے منہ تے ماریا ہے۔ اے جناب رقیہ دے 2 پتر خیمے دے در تے پہ ویندے چیخ مار کے آندے نما چھڑ دے ساڈا دامن، ساڈا ماما ایک اللہ پہ مریندا۔ اے دوڑ کے باہر آئے، اے دے سامنے آ کے آندے نو بے غیرت، ایڈا بھی بے وارث نہیں ہو جیڑا تو سمجھ لیا۔ اس ایک کوئی وار کیتا، وڈے دا سر بھی قلم ہو گیا، چھوٹے دا سر، 4 پتر مارے گئے۔ جسے خیمیاں لٹ پئی تے 2 جناب رقیہ دے پتر انہاں خیمیاں چو نکلے نے، بعض پڑھن والے پڑھ دے نے ماں لبدی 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 لبدی، یہ لاہور تائیں آئی ہے پتر۔ ایک عیالی کول پہنچے، چند دن مہمان رہے، ایک رات اٹھ کے اور در تے دکل باب دے کے آندے نے جاگ، روز پوچھنا ہے اسی کون ہاں، اسی مسلم دے یتیم ہاں، ساڈے نہ نان کے رہے نہ ساڈے داد کے رہے، ساڈے سارے مارے گئے، اللہ جانے ساڈی ماں قید ہو کے کدے ٹر گئی ہے، سن کوئی پتہ نہیں ساڈیاں بہناں کدے تیرے دروازے تے موت آ گئی ہے کہ احسان کریاں دا کیڑا احسان؟ وڈا رو کے آندا ہے ساڈیاں قبراں قبرستان چوں نہ بنائیں، تے آندا ہے کتھے بناواں؟ وڈا رو کے آندا ہے جڑا رستہ شام چوں مدینے جاندا ہے نا، اس رستے دے کنارے تے ساڈیاں قبراں بنا کے اتے ساڑیاں کمیزاں چاپائیں۔ عیالی آندہ ہے رستے تے قبراں کیوں بڑھواندے ہو، تے کمیزاں کیوں پواندے ہو؟ وڈا رو کے آندہ ہے متے کدی قسمت دی ماری ہوئی ساڑی ماں دی قید چھٹے۔ واہ واہ واہ، راہ ہوئے جتھوں گزرنا، کمیزاں بیک کے پہچان لوے گی میرے پتر مر گئے۔ اے علی دا خرچہ ہے، اگو کوئی بیسا کرے یا مننے اس دی اپنی مرضی۔ 6 دے 6 پتر جناب رقیہ، 2 دھیاں بچ گئیاں، جناب حمیدہ خاتون، جناب عاطفہ خاتون۔ جناب عاطفہ خاتون پامالی جس وقت ہوئی ہے او دے بعد لٹ پئی ہے تے خیمیاں اگ لگی ہے، اے بچی کربلا شہید ہو گئی۔ ایک دھی مسلم تے رقیہ دی بچ گئی، حمیدہ خاتون۔ سیال کوٹ والے آؤ، سیداں دے ویڑے پتر نالو دھی نال پیار زیادہ آئی، رسول دا جناب بطول نال، علی دا جناب زینب نال، امام حسین دا جناب سکینہ نال، جناب مسلم دا جناب حمیدہ نال۔ جدن جناب مسلم مکے چکوفے گئے تے 9 باری یہ بچی پیو دے گل لگی تے رو کے لفظ کوئی آدھی آئی بابا ول سے قدم،
تے جناب مسلم اگو آکڑا میری دھی سردار پہ بھیج دینے جدن انہوں نے ضرورت پئی نوکر نو بلا لیں گے بچی دے ذہن چ گل پہ گئی کہ جدن سرداران ضرورت پوے گی میرے بابے بلا لیں گے کوئی شیعہ ایسا نہیں جس نو نہ پتا ہوئے کہ جناب مسلم عید دی رات کوفے شہید ہو گیا امام حسین علیہ السلام فرمایا کوئی مرد کوئی مستور اس بچی اپنے بابے دی موت نہیں دسے چھپانی ہے اس تو بابے دی موت باقی سارے قافلے نے پتا ہے کہ جناب مسلم شہید ہو گئے اس بچی نہیں دسیا گیا کہ تیرا بابا ماریا گیا ہے بچی ذہن چو ہی رکھیا ہے کہ جدن سرداران لوڑ پوے گی میرے بابے نے بلا لیں گے ظلم ودے آئے نے بچی ماں دا دامن آپ کے آکھنا اما ہوں میرے بابے نے کیوں نہیں بلا دے ظلم ودے آئے نے بچی ماں نہ دی آئیے ظلم ودے آئے نے بچی ماں نہ دی آئے نے شاید بھی کو بندہ رہ جائے تھکایا ہوئے میں دی ضمانت نہیں لیندہ نہیں تے باقی لفظ ضائع ہونا لا نہیں جدن شمر بے ادبی نال خیمے پٹائے نا فرات دے کنارے تو اس وقت بچی کوفے دے تھے کربلا دے ریت دے ٹبے تے چڑھ کے نا کوفے والے پاس سے منہ کر کے آندی ہے بابا یہ بڑیاں صبراں والے نہیں تین بلاندے نہ سجداں تے اوکھا ویلا آ گئے بابا کون بابا یہ بڑیاں حوصلے آ رہے نے یہ تین دس دے نہیں پائے بابا سجداں تے اوکھا ویلا بچی آوازاں دیندی رہی داویں دا دن چڑھیا امام حسین لاشاں چاہ کے لیاؤندے رہے جیری لاش امام حسین چاہ کے لیاؤندے نا بچی کوفے والے پاسے منہ کر کے آندی ہے بابا آن مارے گئے بابا محمد مارے گئے بابا قاسم مارے گئے بابا عبداللہ مارے گئے سارا دن بچی بابے نوازاں دیندی رہی ہے تے جدن امام حسین علیہ السلام چاہیے نا علی اکبر دی لاش تے بچی نے پتہ لگا ہے اکبر مارے گئے نے بچی کوفے والے پاس سے منہ کر کے آندی ہے بابا پچھلا بلایا معاف چا کر ہن نہ بابا ہن تیری کوئی ضرورت نہیں ہن جڑا سجدہ دا نقصان ہونا آئی امام حسین شہید ہو گئے بچی خاموش لٹ پائے گئی بچی خاموش 11 دا دن چڑھیا یہ بچی ماں دے نال قید ہوئی اما کتے لے چلے میری دھی کوفے لے چلے چیخ کے آندی اما انہاں نہ کسے ہور شہر چ لے چلن کوفے نہ لے جاؤ کیوں میری دھی فرمایا اتھے میرا بابا ہے نا تے میں بابے نال ناراض ہاں میں بابے نال نہیں بولوں اما میں بابے نے بڑیاں آوازاں دتیاں نے تے بابا نہیں آ رنے تسی بھی ہو پر جناب رقیہ دی اچھی کوک نکلی فرمایا او پیو ہے تو دھی ہے ملاقات ہو گئی ہوئی مرضی ہی بولی مرضی ہی اہل سیالکوٹ 40 میل دی منزل 6 گھنٹے اٹھا دی مسافت جتنا روو جتنا پٹو جتنے زنجیر مارو اتنے تھوڑے نے کسے دے فتوے چ نہ ہو تو مسلمان میں سیداں قرآن رکھ میرے سر تے حرام زادیاں علی دیاں دھیاں دے اٹھ گھوڑیاں نال بجا اللہ اللہ میل 40 بن دے نے قضیہ 32 بن دے جس بندے دا دل ہوئے میں دین تے علی دا خرچ ویکھا کربلا جائے اوتھو دا کوئی ٹیکسی ڈرائیور تلاش کرے او نہ کہ میں پاکستان چو آیا جتنے مرضی نہیں پیسے لے مگر مینوں نہ راہ تو شام لے جا جنہ راہ تو علی دیاں دیاں شام تیریاں بہناں تے دیاں دے پر علی دیاں اوٹ بھائی دے آئے نے بچے جھڑ دے جناب حمیدہ خاتون گل کو کر دی رہی ہے مر ویسا بابے نال نہ بول او شیعہ سنیاں او زدہ چھڑو گھر شیعہ سنی دا نہیں اجڑیا گھر نبی تے علی دا اجڑیا اپنے روندے نے پرائے نہیں روندے 40 میل آدھی آئیے میں بابے نال نہیں بولنا
میں بابے نال نہیں بولنا، میں بابے نال نہیں بولنا، جیڑا میرے لو ویکھے دا میں زامن آؤندی ہنجا سی 40 میل آدھی آئیے میں بابے نال نہیں بولنا۔ تے جدن کوفے دے دروازے تے آئیے تے ڈٹا کیے پیو دا سر دروازے دے نال لٹکیا۔ مرحبا مرحبا 40 میل آدھی آئیے میں بابے نال نہیں بولنا۔ تے جدن کوفے دے دروازے تے آئیے ڈٹا کیے بابے دا سر دروازے دے نال لٹکیا۔ پیو دی موت دی خبر پہلے آوے میت بعد جاؤ۔ ہزاراں دا مجمع کسے بندے ویکھیا ہووے دھی پیو دے میت تے کیویں آندی شیعہ سنیاں ہر بی بی اڑ سے بان دا انتظار کیتا ہے حمیدہ کھلوتے اڑ سو چھال ماری انجے پیو دے کٹے ہوئے سر تلے کھلو گیا دیئے مینو معاف کری تینوں کوئی وکھری لٹ پہ گئی۔ مرحبا آدھیے نہ سر تے دیا یا نہ بھیڑا یا اللہ جانے کہیں ہاتھ پیر بھی بڑھائے لیا کوئی 19 دن کوفے دیاں گلیاں پھر آیا 20 دن علی دیاں نواں دھیاں پوتریاں دوتریاں زندہ نہیں دیتا 9 دا وقت آئی دروازے تے دکل باب ہوئی بی بی فضا کنڈی لائی ہے کون بارو آواز آئی میں کوفے دے ران آلیاں میرا نام تو ہے تینا قیدیاں نال تیرا کیڑا کم ہے توان دیئے ساریاں قیدیاں نال نہیں نہ قیدیاں چیک بچی یہ جدا نام حمید ہے او دے بابے دا نام مسلم ہے اس بچی دا ایک میرے کول پیغام ہے ایک میرے کول امانت ہے انجے ماں دی جھولی چو دوڑ کے توا دے گل اجبائیں پا کے آن دی حمیدہ بھی میں مسلم دی دھی بھی میں اے آدھی یہ میرے سامنے باؤ تیرا پیغام ہے جدن تیرا بابا مریندہ رہے ہے میں کول کھلوتی آس 4000 بندہ تیرے پیون مارے نہ لائی تیرے بابے پانی منگے ہے میں پیالہ پانی دا لے کے گئیاں تیرا پیو پانی پین لگائے حرام زادیاں تلوار ماری ہے تیرے پیو دا ہوٹ کٹی کے پیالے جا پہ تیرا پیو بڑی بے دردی نال قتل ہو گیا 3 باری تیرے بابے آکے آئی حمیدہ ناراض نہ ہوئی پیو تی اوکھی بن گئی آدھی یہ میں نے پک ہو گیا ہے میرا بابا مارے گیا میں بابے دا سر دروازے تے وے گھائیاں تو جو موقع دی گواہیں میں دس میرے بابے دی لاش کی دے گئی ہے توان دیو دا کوئی پتر ہے تو ان بھیج ایک گل تیرے دسن آلی نہیں تو دی ہاتھ بن کے آدھی او دا پتر بھی میں او دی دھی بھی میں او میری ماں بیٹھی ان پوچھ لائے میرے 6 بھرا مارے گئے میں کلی رہ گئیاں میرا کوئی نہیں رہا 10 میرے بابے دی لاش دا کی بنے ہے شیعہ بندہ سینے تے ہاتھ مارے ہے سنی نہ مارے ہے توان دیئے جے ضرور پوچھنا ہی مسلمانہ تیرے پیو دے سجے پیر نو رسی بائی ہے 3 دن تیرے پیو دی لاش کوفے دیاں گلیاں پھریں دے رہے میں موڑے تے کفن رکھ کے آندی رہیاں نہ مارو ایک تیرا بابا امانت دے گیا کیڑی امانت دے گیا اتبا اپنے برکے جو جناب مسلم دا خون علودہ کڑتا گڑیا آدھا تیرا بابا آندھائی میری دھین دے گیا وہ کڑتا لے کے آندھی اماں میں نیندر آ گئی دھی زندان دی مٹی دے لیٹی ہے ماں پیو دا کڑتا دھی دے جسم دے پایا ہے اور تو جناب زینب پٹ کے آدھی ہے رکیاں کڑتا جا او دھی مر گئی ماں کڑتا جایا